تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ تہاڈی پرزور تاڑی چ جناب اسرار حسین اسرار خان۔ پنجابی محفل مشاعرہ، خوشی اسد ریاض سیال صاحب، میں اسرار بلوچ دی طرفوں تمام بانیان مشاعرہ، سامعین اور شعراء کرام نوں السلام علیکم۔ چند منٹ دی حاضری جی۔ دوہڑا کہ میں بشر شوقین مشاعریاں دا، مینوں شاعراں نال پیار ہے۔ میں بشر شوقین مشاعریاں دا، مینوں شاعراں نال پیار ہے۔ ساڈے ادب دی شالا جگ اتے رہ وسدی ساندل بار ہے۔ اور خالد خان، منگاں خیر ادیباں لوکاں دی، منگاں خیر ادیباں لوکاں دی، ہر شاعر میرا دلدار اے۔ ہاں واسی جھنگ دیاں جھوکاں دا، میرا نام مشہور اسرار اے۔ اور میں ایہہ دوہڑا اپنے استاد عاطف خان بلوچ دی نذر کرنا کہ تیرے نال میں سانگا گڈھ بیٹھاں، ایہہ سارے ملک دا بھارا چا کے۔ تیرے نال میں سانگا گڈھ بیٹھاں، سارے ملک دا بھارا چا کے۔ تیرا سانگ نہیں میتھوں چھٹ سکدا، رکھیں اپنے نال رلا کے۔ اور راہ وچ نہ مینوں چھڈ جاویں، وعدے قسماں ڈھول بھلا کے۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا کے۔ اور خان حسنات خان، کہ میرا دل مجبور تاں قیس دے وانگوں توں بشر تے ٹکیا ہویا ہے۔ کسے ہور دے در دا منگتا نہیں، جو تیرے ناں توں وکیا ہویا ہے۔ اور تیری سک دی بیلیا چوکھٹ توں کئی واری دھکیا ہویا ہے۔ اللہ واسطے مل اسرار دا چن، دل مونجھ توں سکیا ہویا ہے۔ اور روشن خان، کہ بھائی جان ریاض خان، کہ مینوں ساری عمر ڈھونڈیندیاں گزری، لجپال ہک یار نہ لدھا۔ اطلع صاحب، مینوں ساری عمر ڈھونڈیندیاں گزری، لجپال ہک یار نہ لدھا۔ مطلب دے باجھوں جگ دے وچ سچا کوئی وی پیار نہ لدھا۔ اور میرے دل دے حال ونڈائی رکھدا، میرے دل دے حال ونڈائی رکھدا، مینوں چن دلدار نہ لدھا۔ جیہڑا لوڑ دے ویلے کم آندا، بیلی او اسرار نہ لدھا۔ جیہڑا لوڑ دے ویلے کم آندا، واہ واہ۔ اور دوہڑا کہ لکھ عیب پئے ہوون تیں بشر دے وچ، اس گل دی کائی پرواہ نہیں۔ میں ادوں تائیں تینوں چھڈنا نہیں، میرے جے تائیں مکنے ساہ نہیں۔ اور تیتھوں ودھ اسرار خدا دی سونہہ، دل کہیں دی رکھدا چاہ نہیں۔ جے تینوں چھوڑ کے نواں کوئی سجن بناواں، مینوں قبر ہی دیونی جا نہیں۔ اور خالد صاحب، کہ کڈھے اوکھے دینہہ زندگانی دے تیرے کولوں جیندیاں پھٹ تے۔ کڈھے اوکھے دینہہ زندگانی دے تیرے کولوں جیندیاں پھٹ تے۔ ہتھوں اپنے ہور جدائیاں دا پھاہ دے نہیں مینوں گھٹ تے۔ اور ونو ون دے میوے لئی بیٹھاں، بھائی جان، ونو ون دے میوے لئی بیٹھاں، تینوں یار کھویساں کٹ تے۔ تیرا استقبال اسرار کریساں، مل آن مدھانی جٹ تے۔ اسرار دے دل، اسرار دے دل اسرار چا کیتا ہے، ملاقات چا کر، تیرا کے ونجنا ہے؟ میرے نال توں لحظہ دکھ سکھ دی گل بات چا کر، تیرا کے ونجنا ہے؟ اور اے دیدار دی بھکھیاں اکھیاں نوں خیرات چا کر، تیرا کے ونجنا ہے؟ خوشیاں دی میں مجبور دے ناں، ہک رات چا گھر دے رکھے ونجیں۔ او دوہڑا کہ تیری پاروں چن بدنامیاں دی، چائی وتیوم سر تے پانڈے۔ بھاویں جھوکاں دا سردار ہاموں، کیتا کدی نہ یار گھمنڈ اے۔ اور توں غیر دے سانگے رل گیا ہیں، مینوں ویکھ کے کر نہیں کنڈ اے۔ تیرے مگروں لہہ اسرار گیا ہے، ہن ڈھول شرینیاں ونڈ اے۔ مہربانی روشن صاحب۔ رہو بے شک وچ پردیساں دے، پر نیت ای فرق نہ پاویں۔ میرے نال توں سنگت نبھاون دے، کیتے وعدے توڑ نبھاویں۔ اور تیتھوں میں تاں کجھ وی نہیں منگدا، ہکا دل دی آس پجاویں۔ جداں ہسڑ کے تینوں سد ماراں، اسرار توں لازمی آویں۔ حسنات خان، کہ تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، بیمار نوں بھل ونجیا ہے نہیں۔ نشہ دے کے ڈھیر محبتاں دا، حبدار نوں بھل ونجیا ہے نہیں۔ اور جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، اس یار نوں بھل ونجیا ہے نہیں۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا ہے نہیں۔ اور آخری دوہڑا ہے، اطلع صاحب، تہاڈی نذر ہے۔ بھائی جان نصراللہ صاحب، مہربانی۔ ساری عمر، نصراللہ خان، ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ اور میں جھنگ اچ ہاں، کہ میں جھنگ اچ ہاں یا جھوکاں وچ، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، وچ خود اسرار نہ لدھا۔ بس۔